ہاں جی جٹھا صاحب، کی لیا؟ ایتھے کی، امب لینا وا۔ آہ ویکھو، آہ جھناہ بنیا، بارش ہوئی آ 2 گھنٹے پہلے، ٹھیک اے۔ بیڑا غرق، کوئی بندہ نئیں ایتھے، کوئی گاہک نئیں۔ بئی آفرین آ ایہناں وپاریاں دے اتے وی جے ایہناں نے روپیہ وی گھٹ کیتا ہووے۔ جی نا، بھورا وی نئیں گھٹاؤن ڈئے۔ اور ایہہ وکھاؤ ذرا منڈی دے حالات وی، جھوٹ نئیں بول رہے، دکھاؤ ایدھر۔ کوئی بندہ نئیں اے، گاہک ای ہے نئیں۔ گاہک ای ہے نئیں۔ ایہہ تے اوہنوں وی کٹ گئے نیں، نیامو والے نوں وی۔ کہندے رات نوں گاہک آؤندا، رات نوں ڈردے نیں اسیں آؤن ڈئے۔ رات نوں ایتھے آ کے کی کرنا؟ اوہ ساڈا گوانڈھی اک رات نوں بکا لے گیا جناب۔ ہاں۔ اوہ تاں رات نوں جدوں صبح اٹھے، پتا لگا جی تے بھونکیا۔ پتا ای نئیں ایداں کسے نوں ہن بھائی۔ یقین کرو میری گل۔ ابا ڈبلو آنے تے نا بہت گلاں کردا رہیا، دکھ سکھ کردا رہیا اوہنے۔ ہن تہاڈا قربانی بارے کی ذہن اے وی ہن تسیں کیہدی شے وزٹ کرنی؟ اسیں جناب ہن واپس جا رہے آں نیاموانے۔ ہاں۔ اوتھے کوئی ایہناں نوں ریٹ ٹھیک نیں۔ اوتھے ان شاء اللہ تعالیٰ دیکھ کے کوئی لے لینے آں۔ چٹھا صاحب تاں بڑا مینوں زور لاؤن ڈئے وی لے لا، آہ لے لا، آہ لے لا۔ پر لے تاں لواں، ونڈاں کیہنوں؟ ویسے امید تے بڑی اے کہ ایتکی قربانی نئیں کراں گے، جو حالات چل رہے آ۔ تہانوں کی لگدا وی ریٹ زیادہ وا یا وپاری اجے سودا دین نوں تیار نئیں؟ آ بیٹھا وپاری، ایتھوں پچھ لیندے آں۔ ہاں بھا، توں دس کی آ ایتھے؟ ریٹ پچھوں مہنگا سودا اے، اگوں ریٹ گھٹاؤن ڈئے نیں۔ ساڈا وی بچیاں دا مسئلہ اے، اسیں وی ریٹ نئیں گھٹاؤندے۔ اوہناں دا وی مسئلہ جناب، اوہ وی نا گل ماڑی تے نئیں کردے پئے۔ صحیح کرن ڈئے۔ لیکن ایہہ ڈنگر دیہاڑی دا کنا کھا جاندا وا؟ مطلب کنے دا پٹھا اک ڈنگر؟ 1000 روپے۔ 1000 روپے دا جے ڈنگر اوہ کھا جاوے، اوہ وچے ای شامل ہوئی جانا۔ اوہ وچے ای شامل ہوئی جانا بئی۔ ریٹ ودھدا۔ بھئی، اوہ 1000 کھاوے، 10,000 ودھاؤندے آ روز۔ ہاں جی، اوہ فیر ودھی جیہڑی، 10,000 تاں نہ ودھاؤ تسیں، 1000 ودھائی جاؤ۔ اوہ نئیں، 1000 نئیں نا ودھاؤندے۔ ایہہ تے ہاں جی چوہدری صاحب، کی ناں تہاڈا؟ محمد فاروق بھائی، آپ ایتھے کلینک پایا، پچھے بندہ ستا۔ ہاں جی، کلینک پایا جی۔ تے کی منڈی دا تہاڈا، تسیں وپاری جے؟ ہاں جی بھا جی۔ تے کی لگدا تہانوں وی کوئی گاہکی شاہکی کداں وا؟ گاہکی شاہکی تے آندی اے، پر ریٹ نئیں لیندی اے۔ تسیں وی ریٹ دیکھو نا، ماں ویچن the rate 3.5 منگن ڈیا، جے اوہنے کہیا ماں ویچنی، اوہنے کہیا کیہڑے مل؟ اوہنے کہیا مل ای اوہ منگ چھڈنا اے۔ ہاں جی۔ تے تسیں وی کوئی اوہ نئیں کردے اسیں۔ آہ دیکھو، ایہہ جیہڑا پچھے تہاڈے ہن سیلاب بن گیا، ہاں جی۔ ایہہ تہانوں خراب نئیں کر رہیا؟ نئیں جی۔ اوہ کداں؟ ایہدا کداں فائدہ؟ نئیں، اوہ ڈگن دا کی فائدہ؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ کرو جی گفتگو۔ نئیں، اوہ تے، ہاں؟ سانوں کہندے سی کہ بارش پے گئی تے مندا آ جانا۔ ہاں، ہاں۔ ہن آ وی گھسیاں والا آؤن ڈئے جی۔ ایہہ تے، نئیں، ایہہ تے گل درست آ کہ آپ تے اوہ ڈگدے ای پئے آ۔ نئیں، نئیں۔ اسیں ہن ڈنگر لین آئے آں کوئی تے اسیں تے ریٹ we پورا تن کے لاؤن ڈئے، فیر نئیں دین ڈیا کوئی۔ بھا جی نوں ریٹ پورا لگے، اوہ کیوں نہ دیوے؟ اوہ دیکھ نا، روپیہ 2.5 لکھ لا آئے آں اوہنوں، تے اوہ کہندا نئیں، میں 4.5 ای لینا۔ کڈا کو وڈا اوہدا؟ ہاں، سامنے تریا آؤن ڈیا۔ ساڈے توں وڈا تے نئیں نا۔ چلو جی، فیر ہن اسیں رواں دواں ہوئیے اگے، اگلی منزل ول۔ اگے نوں چلیے۔ چلو۔